میرے آقا نے فرمایا کر لو خدمت مادی تے جس نے کعبہ تکڑا ہوئے، جس نے کعبہ تکڑا ہوئے، جس نے کعبہ تکڑا ہوئے، او تک لے صورت مادی تے ماں تے پیو نے دوویں سجڑوں رب دا مٹھا میوہ تے جس نے جنت جانا ہوئے، او کر لے دعا دی سیوا۔ ماں ورگی کوئی شے نہ جگتے، میں ساری دنیا کھولی تے جیڑی ٹھنڈ دلاں نوں پائے، او مٹھی ماں دی بولی۔ ماں مرے تے پیکے مکدے، تے پیو مرے کربلا، شالا مرنا ویر کسے دے، نہیں تے اجڑ جانا جے میلا۔ شالا مرنا ویر کسے دے، شالا مرنا ویر کسے دے، نہیں تے اجڑ جانا جے میلا۔ کیونکہ پائی پائیاں دے سجن ہوندے، تے پائی پینا دیاں باواں، تے پیو جے سر دا تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں، پیو جے سر دا تاج محمد، ماواں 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 ٹھنڈیاں چھاواں۔ تپاں دا نہیں ڈر مینوں، چھاواں میرے نال نے، تپاں دا نہیں ڈر مینوں، چھاواں میرے نال نے۔ لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے، لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے۔ تپاں دا نہیں ڈر مینوں، چھاواں میرے نال نے، لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے، لوکوں میری ماں دیاں دعاواں میرے نال نے۔ پیار کرتا ہے نیازی جو زمانہ مجھ سے، یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے، کہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے۔ او میری ماں